اس علاقے علی مامان دا دل ایسا سوار کرے سو پھوپیاں دا دل ایسا سوار کرے سو مینو ممبر دی قسمیں سارا تو پہلے دو میندی علی ہاتھ کوچے آئے آواز آئیے چڑھا رات دی پرنی بھائن چڑھا ونائیے آدھی اکبرہ میرے پیکے مارے گئے میرے ساورے مارے گئے پچھنائیاں میں کہ نہ وننا ہے اکبرہ دے بھائن بازار وننا پوی لگی وننے دربار وننا پوی لگی وننے خطبے پڑھنے پوے نا آدھے جدہ وطن دے وننے سغرا کو ملے میرے سلام دے میں آنکھیں بھیرا پہ آدھاوی چنگی قسمت آوی نال نامے آئی آدھے دسا چھوڑے جینا سونا آئی برچی کھا گئی سبحان اللہ سبحان اللہ حیاتی ہوئی جائیں علی دی راضی اکبر گھوڑے دی زین تے آیا جڑے مات بھی بیٹھے وے گھوڑا چورن دا ارادہ کی تھا اور کیویں برداشت کرے سو جڑے ماتمیوں سجے پاس دامن چاہت آیا اکبر مڑ کے دیکھے دبالن علی ماں آلیہ دا ہتھے ہولے ہولے آدھی کھڑی اکبر سارے وعدے بھول گئی ہیں جڑے مدینے کرے دا ہوئے اکبر آدھے کیڑے وعدے آدھی تو آدھا ہوئے میں تیرا جنازہ راتی جیسا آدھی کیا کھڑی دے دیا میں جینیا تو موت وین پائے ہولے ہولے آدھی اممہ کن رول میں اوکھا پلین دی رہی ہے سبحان اللہ جتنے ماتمی اکبر آدھے بابا انتظار کھڑا کریں میں ہولے ہولے آدھی میں کر جی میں بابا آدھے ہون اکبر گھوڑے دیواغ چاہیے یا کھبے پاسے دامنے چاہتا ہے کتنی ہائے کرے سو ماتمیاں اکبر مڑ کے دیکھے تک خالی جھولی آلی پھوپھی کھڑی دے منگی کر دعا شالا کہیں دیا دھیاں بے اولاد نہ ہوئے نا رو کے ادھی اکبر آہی کو ارمانے اج میرے ہی کوئی پتر ہوئے میں تیرے بابے دی نالین تو قربان کراں اکبر دے بے اولادی دا غم نہ کر تو قیامت تک میں نو پتر سدے دی رہے میں ماں سدے سا ہائے میرا اللہ جتنے ماتمیوں ہن اکبر ودہ کر کے اکبر پردداران دے ودے کریں دا مقاماں جڑے ماتمی بیٹھے وے کنات در تے اکبر دا گھوڑا پہنچائے علم دی قسم ہے اکبر دے گھوڑے دے قدم رک گئے نا اکبر مڑ کے ڈٹھائے تو 4 سالان دی معصوم ہے گھوڑے دے سب نپی بیٹھی ہے آدھی بیٹھی اکبر دا گھوڑا میرے بھرانو نلائے والے آدھی یہ دیکھن لگیاں جڑا چڑھ کے گئے چیدہ کوئی نہیں سبحان اللہ ویڑ کر کے دھیاں لی دیا راضی اکبر آدھے بھائن میں کنہ ونجنے دی آدھی یہ منت لا سارے نال ودہ کیتے نہیں میں تیرے پیو دے سینے تے سمنا لی دھیاں میں تیری بھائنہ میرے نال ودہ کر اکبر آدھے کی میں ودہ بھائنہ دی اکبر آدھے میں گھوڑے تو لانا دل کی میرا منہ چم دل کے میرے ہاتھ چم دل کے میرا سینہ چم ہولے ہولے آدھی اکبر گھوڑے تو نہ لاوے اگے اوکھا سوار ہویا ہے ملت لا گھوڑے تے بیٹھا رہے اکبر آدھے وقت کیویں مل سے آدھے بنا دے کا دراز ہے کہیں سینہ چمے کہیں ڈھاڑی آدھے سینہ چم دیا نہ ڈھاڑی چم دیا آدھے ملت لا پیریں چورو رکابیں چو پیر کاد علم دی قسم اکبر رکابیں چو پیر کٹھے پیر تلیاں تے پوسے دیتے اچھا وین کر کے آدھی سغرا تانگا لہا اللہ مان دھیاں لی دی راضی لکھوارا کھنجائیاں لی دی راضی جڑے ماتمیوں ودے کریں دا اکبر میدان چاہیا سونا ودہ لڑدائی جتنے ماتمیوں سونا ودہ لڑدائی حسین دا اکبر میں مجلس بڑامن کان نہیں میں تے کو پہلے کہے اگر نامی منائی ہے نا تو رو ہی میں جویں ضعیفہ ماں جوان دی لاش تے رون دیئے محنت کرنا میڈا کم ہے آنسو دی خیرات پنن تیرا کم ہے آج یہ 10 محرم دا نہیں 18 جیٹھ منائی ہے لڑدہ سونا ودہ اکبر
جڑے ماتمی بیٹھے ہو میدان تو لے کے خیام تک نگاہ دی تار بن گئی ہے. کرو سوال عمران جھنڈیر دسا نگاہ دی تار کی میں بنی. حیاتیو بھی اکبر دی دید فوج تے عباس ٹبے تے کھڑے عباس دی دید اکبر تے. چل میں سمجھا لوں عباس دی دید اکبر تے حسین کرسی تے بیٹھے حسین دی دید عباس تے. ماتمیوں آلیہ دروازے تے کھڑی آلیہ دی دید حسین تے. کیویں پڑھا اکبر دی ماں مسلح تے بیٹھی. حیاتیو بھی جناب لیلہ دی دید آلیہ دے چہرے تے آئی. ممبر دی قسم اکبر گھوڑے تو جھنائے ٹبے تے غازی جھنائے کرسی تے حسین. علم دی قسم شبیر دا جھننا آئی آلیہ در تے جھنی ماں سجدے سجدے سر رکھے آدھی الحمدللہ تیرا لکھ حمد. آدھی میری قربانی قبول ہے میرا سونا بچڑا ہے. آدھی اوکھا پلے دی رہیاں میرا نانے دیا. سبحان اللہ بھائی لکھوار دھیاں لی دیا کوشش کرو جائیاں لی دیا راضی. اکبر آدھے بابا میں لہندہ پیاں کرسی تو زمین تے آئے سجے کھبے اتمار کیا دے کتن لتھائیں نظر نہیں آندھ. اور ماتمیوں خدا نہ کرے تیری دھرتی تے کہیں بڑھڑے دا جوان مرون. حیاتیوں بھی پورا علاقہ تسلیاں نہیں دے. کوئی آدھے صبر کار کوئی آدھے بھائی جنہ حوصلہ کار کوئی آدھے حسین دا صبر یاد کار. لیا قرآن میرے سار تیرا کا اکبر گھوڑے تو لتھائے بڑھڑا پیو گلین دا ودائے نہ کوئی روکنا لے نہ سہارا دیونا لے. علم دی قسم اکبر دا گھوڑا اکابے جڑا پہلا مکانی بن کے آئے قدمہ تے سر لا کے آدھے پرچامنی ہوئی تیرے اکبر دے وڈے ارمان. اس لئے حسین دے سفر دے بن ترٹ گئے اچھا وین کر کے آدھے ایک سن ضعیفی بیا ملک پر آیا تیتری جاس رہا بھاج کی علمان دھیا لی دی راجی. لکھا رکھا جائیاں لی دیا راضی. اوکھت بھامے سوکھا اکبر دلاؤش تے آ بیٹھے حسین. حالت کیڑی آئی ہائے اکبر کر کے جھنیا وط یاولی کر کے اٹھیا وط ہائے اکبر کر کے جھنیا وط یاولی کر کے اٹھیا. امتمیوں اکبر دی سران دی آ بیٹھے. حالت کیڑی اکبر دا سر جھولی پائس متے تیات رکھیا دے اکبر میرا سلام. علی اکبر دی کیڑی حالت سینے تے آئی سجاد اکبر متے تے رکھیا دے بابا میرے ہی سلام. اکبر پک لگے جو میں غریب ہاں کیوں بابا اکبر اگے جو آما دو ہتھاں دا سلام ہوندائی اج ایک دا سلام ہے. اکبر دے بابا میرے سینے جو ظلم دا سامان ہے. سیدہ دے اکبر ہاتھ کیوں نہ چیندا آدھے کیویں چاواں تو پیوے متوے کے مرونے. حسین دے اکبر ہاتھ چا میں کوئی ابراہیم اس علاقے والے اکبر ہاتھ چاہے جیڑا صابرائی حسین جھولی چاہیے. سیدہ دے اللہ توڑے ہی مارے جویں تسا میرا مارے. اللہ مان دھیاں لی دیا راجی. لکھار اکبر میں بھینی نال وعدہ کر آیا تنجیندہ ملاونے تنجیندہ ملے ساں اکبر میرے نال ساتھ دے. اچھا اکبر میں تنجیندہ پیا. اکبر دے بابا وعدہ ہویا خیمے تائیں محنت کرنا میرا کام میں. میں پہلے آکھے اکبر دی شہادت پڑھا تے آنسو نامن تے شام علی سین تو پن کے بھائی جو تیرے پلوڑے اکبر دی شہادت ذاکر پڑھیے تے میں نے آنسو نہیں آئے. مخدوم شام تو آنسو دی خیرات پن لے نا. اے اکبر دے بابا وعدہ ہویا خیمیاں دے ہوئے نیتائی میں تیرے نال لیندہ ویسا. اکبر دے بابا وعدہ ہویا میں اکھم بند نہ کرے. اماتمیوں حسین دی حالت کیڑی ہے ٹردہ ایک قدم چمدہ نوار وقت پچھ دے طبیعت کے حال. اکبر دے بابا میرو خیر تسن رو. اماتمیوں قیامت ویلائی حسین خیمہ دے درتے آئے. ماتمیاں دا مجمع ہے
میرے کوٹ دودہ عالم دین گزرے علامہ ہدایت حسین نجفی صاحب ایڈا قید عالم مجتہد ہے ساری زندگی علی اکبر دی شہادت نہیں پڑھ آدھائی جدا اکبر پڑھساں یا میں مرساں یا کوئی مومن مر جاس اماتمیاں 1955 ضلع لیا کوٹلا حاجی شاہ پڑھ دے پائے آئین سیدہ حکم کیتا علامہ صاحب اکبر دی شہادت سنا انہا فرمایا میں اکبر پڑھ دا تو سکفن دے انتظام کرو جوانو اکبر دی شہادت پڑھ دے انہا جملہ تے آیا ان اپنے دور دا مجتہد ممبر تے مر گیا جملے کیڑے آئیں جنہ اکبر دی لاش آئیے حق بندائی بی بی آلیہ وال کھولیا وال نس کھولے فضا دی کانڈ دا اولا کھتا ہے فضا دا وین آئے لاش آئیے رون دی کیوں نہ ہے آدھی لاش دا آئیے نزا چامن آلا بٹھڑا کون ہے سیدہ دے میڈا اکبر لہگے گھوڑے تو میری تھی گئی ختم میں جوانی سیدہ دے میڈا اکبر لہے سبحان اللہ سبحان اللہ تھی آلی دی ارادی جڑے ماتی بیٹھے وے اکبر دی لاش خیمے کھننا ہے بہرم بی بی اندے چہرے تے موت دی زردی آئی بہرم بی بی اندے چہرے تے موت دی زردی حسین سمجھ گئے 5 منٹ نہ ہٹی ہے نا سید مر ویسے حسین فرمائے پردہ دارو امامت اللہ حکم نے نہ اکبر دی لاش چھوڑو اماتمیوں بہرم بی بی اکبر دی لاش چھوڑی سید سجے کھبے ڈٹھے سیدہ دے مفضہ اکبر دی ماں کن گئی گئی خدا نہ کرے کسے جوان کسے بڑھڑی ماں دا جوان مرے اگر مر جاوے آئیتن دسا جو ماما لاش تے آنی حکیمیں ہیں حیاتی ہوئی سیدہ دے اکبر دی ماں کنے فضا دی خیمے سیدہ دے ون اکبر دی ماں کو صدا اس علاقے آلے ختم ہو گئی مجلس علم دی قسمے فضا یہ آکے ڈٹھے حالت کیڑی ہے کہیں ویلے ہوں دیوار تے متھا ہے کہیں ویلے ہوں دیوار تے متھا ہے فضا دیئے کیا ودی گلے نہیں ہے اچھا وین کر کے آدھی اکبر لتھے دروازہ نہیں لبدا اما تمیوں فضا ہاتھ نہ پائے اکبر دی لاش تے کھلنا ہی ممبر دی قسمے میری سائن پتر دے سینے دا خون انہیں والد ملائے یا نگری حلیے شفیر دا وین آئے کیا پئی کرے دیئے اچھا وین کر کے آدیا ہائی منات بنی او پیو اکبر دا جدا بچڑے کو او پرنے سائنہ سار دے چٹیا آئے وہ یا حسین جی بابا لکھوار اچھوین آئے ہائی منات مینی اللہ مان دیا لی دیا راضی جڑے ماتمی بیٹھے وے بچھڑے پیو پرچھی تے پھالے چہت پائے حیاتیوں بھی پرچھی نہیں جوان دا جگر ہلائے جگر نہیں اللہ دی کائنات ہلی آخری وین یہ مہر اللہ وین پیا پڑھتا تے کائنات ہلی کائنات جو ہلی نسا ماں چھپ کر گئی بولو ماں چھپ کر گئی اس علاقے آلے بی بی آدھی حسینی نے پرچھی نکاڑ شبیر دا وین اکبر دی ماں دا ساوکی میں چھکا اچھا وین کر کے آدھی میں ہاں ملے سا تو پرچھی کٹ کھیل اپنی نہیں ڈھک دیتا غازی کو علمان حیاتیوں بھی 4 سالان دی معصوم آئے رو کے ودیا دیا ونجے کوئی مدینے سغرا کو